اونج جیہڑی تہاڈی حالت ہے نا، جیویں اپنا مجمع ہے، جیویں دیسی آپاں جٹ بندے آں بابے، میں تاں عالم تقریر دی بجائے انہاں نوں غسل دے فرض ہی پکوائی رکھے دو دو گھنٹے۔ پکوا تے اٹھی تے وگ۔ کیویں؟ آ بابے او۔ نعرے تک ٹوپی ماری، حالی منے نہ تاں گھنٹہ تاں وچ بھی ہو رہی نعرے۔ میں کہا شرط ہے۔ توں 100 سال سمندر دے مڈھ وچ پیا رہو، جو شرطاں پوریاں نہ کرسیں، 100 سال بعد ہی نکلسیں تے پلیت نکلسیں۔ ترے فرض ہن غسل دے، ہک رہ جاوے غسل نہیں ہوندا۔ ڈاڈا غلام آ، راضی ہووے رب رحمان، توں بھی کجھ کر قبر دا دھیان، جانے۔ لوٹ آ، لوٹ آ، ہن ساری زندگی دی دنیا دا چانن کیتا ہی، ہن قبر دا ہی کر لے۔ علماء دی صحبت وچ بہہ جاؤ، استاد جی جیہڑی میرے کول زبر زیر دی غلطی ہے نا، میں تہانوں نماز سنائینا میری کٹو۔ کیا بات ہے۔ میں جنازہ دیاں دعاواں سنائینا، میں جی دی کھلونا وسیب برادری وچ میرے گھر وچ، کیونکہ موت فوت سارا نال ہے، تے میں جو میں منہ پھرکائی رکھاں۔ فاتحہ پڑھن جب میں فاتحہ۔ استاد، مینوں پکا، چلو ہن 60 دا ہو گیا، ہن ہی پکا لا۔ صبح دا بھلا شامی گھر آوے، او بھلا نہیں۔ چلو اللہ فرماسی، پکائیندا تاں ودا۔ اسے پکاون دے دوران ہی اگر موت آ گئی تے اللہ فرماسی، فرشتہ نوں چھڈ دیو، پکائیندا تے ودا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تو آ تے جا یار۔ کیا بات۔ تے آپ ہی ضد کیتی، نیت پڑھی بیٹھے بھئی اساں جانا ہی نہیں۔ عالماں دی صحبت پانا ہی نہیں، نماز پکاونی نہیں، غسل پکاونا ہی نہیں، جنازے دی دعائیں پکاونی نہیں، وضو دا طریقہ پکاونا ہی نہیں، عیداں دیاں تکبیراں پکاونیاں نہیں، مولوی جانے مولوی دے کم۔ اساں تاں جٹ بندے ہاں۔ ایہہ مولویاں دے کم ہے۔ او میاں، مولویاں دی بھی ہے نا، جے لا الہ پڑھا سارا دن۔ جاگدے بیٹھے ہو؟ ہاں جی، میں ہک پاسے میں گیوں تے میں تمبو نوں میں کہیں پھد کھلو، دو بندے اتھے کھلو، تے میں ہک ہک نوں میں اٹھی، او دعا کروں سو۔ پگھر چھٹن لگ گیا تے ہک بھائی نوں ویکھن، اگوں تے میں دو بندے کھلوائی کھلو، میں کہا باہر نہیں جانا اتھے سو۔ گناہگار ہیں۔ ایہہ اپنے تے فرض ہن، ایڈے ایڈے بچے نوں یاد ہو۔ جے 60 سال نوں نہ یاد ہونا، پتہ نہیں مجرم کیڈا ہو۔ خیر۔